حضرت عمران نو اللہ نے 4 پتر دیتے، بڑے دا نام رکھیا طالب، اس تو چھوٹے دا نام رکھیا عقیل، اس تو چھوٹے دا نام رکھیا جعفر، اس تو چھوٹے دا نام رکھیا حیدر۔ کر وضو رکھ سر تے قرآن آ مسجد تے چلیے، اے چارے نا کافر پیو پتران دے رکھدا ہے کہ مومن پیو ہے علی مولا، آج بھی ہے کہ دل مومن پہ لکھا علی